مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام، ہم غریبوں تشریف رکھیں، شاہ صاحب دعا فرماتے ہیں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و بارک و سلم صلی علیہ. میرے مولا کریم، اے وجدانی نورانی محفل جڑی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. میرے مولا کریم، اے جس طرح اس سانو توفیق عطا فرمائیے، میرے مولا کریم، ہر جا تے ہر جگہ تے ہر گھر وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اسی طرح محبت دے ڈنکے بجن. میرے مولا کے سر محبت تے مودت عطا فرمائی سن سارے نو. میرے مولا کریم، ساڈی سارے دی حاضری قبول و منظور فرمائی اس محفل دے اندر. جس طرح بھی میرے مولا کریم حصہ لے گیا، دامے درمے قدمے سگنے، جس طرح میں حصہ لے گیا، اس کا ثواب اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر پیش کرنے قبول و منظور فرما. آپ دی توفیل تمام انبیاء علیہ السلام، تمام صحابہ کرام، پنج تن پاک، غازیان اسلام، غازیان بدر و احد، غازیان جملہ جنگا، تابعین، تبا تابعین، سلف صالحین، تمام سلاسل سلوک، چشتیہ، قادریہ، نقشبندیہ، سوروردیہ وغیرہ، ہم درون بخشنا میرے مولا کریم قبول و منظور فرمائیں. اس محفل دا صدقہ میرے مولا کریم سانو ساریاں نوں اپنے محبوب دا صدقہ میرے مولا کریم سن ساریاں نوں نیک اور ہدایت عطا فرما. میرے مولا کریم پنج وقت نماز پڑھنے دی توفیق عطا فرما، اور اپنے حبیب پاک دا صدقہ اور سنہری جاڑیاں ویکھنے دی توفیق عطا فرما. حج بیت اللہ نصیب فرما. میرے مولا کریم مدینہ منورہ دے سامنے کھلو کے جس طرح درود پاک پڑھیا، سن درود پاک پڑھنے دی توفیق عطا فرما. ربنا آتنا حبہ کا و حبہ حبیب کا صلی اللہ علیہ وسلم، و حبہ میں یحبو کا و حبہ عمل یقربنا الیک. حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر. حسبنا اللہ لدیننا، حسبنا اللہ لدنیانا، حسبنا اللہ لما اہمنا، حسبنا اللہ لمن قادنا بسوء. یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قولنا. اننی فی بار حم مغرق، خذ یدی سہل لنا اشکالنا. الہی تو آسان
تو ہی مشکلات طفیل محمد علیہ الصلات والسلام. اللہم فاطر السماوات والارض انت ولیی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین. اللہم اید الاسلام والمسلمین. اللہم اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. آمین. میرے مولا کریم اس علاقے دے اندر سارے میرے دنیا دے اندر جڑے مومن مسلمان میرے مولا کریم پردیس دے اندر نے انہاں دیاں ساریاں مشکلاں آسان فرما. میرے مولا کریم حالات فراغ تے کشادہ رزق عطا فرما. دنیا تے کس چیز دا محتاج نہ کریں اپنا محتاج رکھیں. برکتاں عطا فرما, رحمتاں عطا فرما. میرے مولا کریم اس محفل دا صدقہ اس علاقے وچ خیر فرما, اس انہاں سارے گھراں وچ خیر فرما. اے گھراں دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اے محبت دے اے جلسے جاری رہن. میرے مولا کریم اپنے پاک صدق کرم تے پتر فرما, مرضی باری کلمہ نصیب فرمائیں, جاڑے قیامت دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شفاعت نصیب فرمائیں. الہی اول خیر, آخر خیر, ظاہر خیر, باطن خیر. ربنا تقبل منا انک انت السمیع العلیم, وتب علینا انک انت التواب الرحیم, وفوض امورنا الی اللہ ان اللہ بصیر بالعباد. وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ وقاسم رزقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. مبارک بھائی سارے, اللہ تبارک تعالیٰ داڑی قبول.